بسم اللہ الرحمن الرحیم یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون صدق اللہ مولانا دکھیے دی گل دکھیا جانے تے سکھیے نو کی خبراں اوہ دکھیے دی گل دکھیا جانے تے سکھیے نو کی خبراں سجن جناں دے موت نے مارے یارو تک تک روندے قبراں بس کرو نہ روو اکھیو تے کچھ نہیں لبدا رویاں جیوندیاں تے دکھ مک دے نائی مک جاندے نے مویاں اوہ دشمن مرے تے خوشی نہ کریے سجنا بھی مر جانا ایڈی گرتے دن گیا محمد اوڑک نو ڈوب جانا چنگے مندے سجنا کولوں وہ چنگی مندی سجنا کولوں تے سو وری ہو جاندی پر یار یاراندہ گلا نہیں کر دے پر یار یاراندہ گلا نہیں کر دے اصل پریت جنان دی ایک نانو رب اتنا دے وے تے بس بس کرن زبانوں کئیانو رب کچھ نہ دے وے تے خالی جان جہانوں اوہ روگاں وچوں روگ انوکھا تے جس دا نام غریبی کنڈ کر کے لنگ جاندے نے تے رشتہ دار قریبی اساں کسے دے کچھ نہیں لگ دے نہ کوئی ساڈا دردی دیسوں کٹ پردیس نو سٹیا جویں رب سونے دی مرضی اللہ تعالی دی حمد و ثنا حمدہ ثناوا اللہ وحدہ لا شریک دی ذات اقدس واسطے
جو کلائی مشکل کشا حاجت روا بگڑیاں بنانے والا نفع نقصان دا مالک داتا لجپال گنج بخش روزی دینے والا اولاداں دینے والا بگڑیاں بنانے والا کلائی وحدہ لا شریک اور لا تعداد بے حد و حساب درختاں دے پتیاں نالو زیادہ ریت دے ذرات نالو زیادہ پانی دے قطرات نالو زیادہ درود و سلام آقائے دو جہاں سرور کائنات امام اعظم امام دین میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد الرسول اللہ کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے دوستو بزرگو ساتھیو اللہ والو نوجوان ویرو بابرکت مہینہ نیکیاں دے سیزن والا مہینہ ماہ رمضان المبارک دا مہینہ بڑی تیزی نال گزردہ اختتام تک پہنچ گیا ہے اج الوداعی آخری رمضان المبارک دا خطبہ جمعۃ المبارک ہے اشتہارات دے ذریعے اعلانات دے ذریعے تساں احباب نو معلوم ہے اج دا عنوان اج دا موضوع غم ہو تو ایسا فکر ہو تو ایسی اس حوالے نال اج دی میری معروضات ہوئے گی تمام دوست احباب دل جمی نال پیار محبت نال ذوق شوق نال جتھے جگہ مل دیے بیٹھ جاؤ گردنا پھلانگن دی کوئی ضرورت نہیں اللہ پاک دے اگے دعا کرنے ہیں کثیر تعداد اندر اے مسجد دا حال سین مولا دے فضل و رحمت نال مکمل ہو چکے ہیں جتنے بھی تساں دور دراز تو کثیر تعداد اندر آئے ہو اللہ اپنی بارگاہ اندر تو ہاڈی حاضری مقبول و منظور فرمائے حضرات مختصر حمد و ثنا اور درود و سلام تو بعد میں اصل بات دی طرف آنا چونکہ خطبہ جمعہ اندر مخصوص ٹائم ہوندا ہے تھوڑا ٹائم ہوندا ہے میں چاہنا کہ اج الوداعی خطبہ جمعہ اندر زیادہ تو زیادہ باتاں تساں احباب دے سامنے بیان کیتیاں جان اور انشاءاللہ کوشش کران گے اینڈ تے خصوصی دعا بھی کیتی جائے کہ پورے رمضان دے روزے رات دا قیام تلاوت قرآن ساڈیاں سحریاں افطاریاں جذبہ اثار تلاوت قرآن ذکر اذکار دیگر معاملات اللہ تمام قسم دیاں اے عبادات اپنی بارگاہ اندر قبول فرما کے ذریعہ نجات فرمائے آمین کہہ دے ہو حضرات غم ہو تو ایسا فکر ہو تو ایسی توجہ میری طرف ہر بندہ پریشان ہے ہر بندے نو غم میں کوئی پریشان ہے کہ دنیا دی دولت کس طرح کمائی جائے اینو دنیا دے مال جمع کرن دا غم میں دنیا دی دولت دی فکر ہے نجائز جائز چوری ڈکیتی حرام دا پیسہ ہے بس آنا چاہیے پیٹ بھر جائے کوٹھیاں دی غم کوٹھیاں دی فکر اسواریاں اچھیاں این دی فکر حضرات دنیا دی شہرت دنیا دا عہدہ دنیا دی کرسی دا غم دنیا دی کرسی دا فکر اور کسے نو پلاٹاں جائیداد زمین رقبہ زیادہ تو زیادہ ہوئے اس غم نے پریشان کیتا ہے اور کسے نو بیماری دے غم نے پریشان کیتا ہے کسے نو قرضے دے غم نے پریشان کیتا ہے ہر بندہ غم دے اندر مبتلا ہر بندے نو سوچ لگی ہے فکر لگی ہے حضرات جوان ہے بوڑھا ہے مرد ہے یا عورت ہے بیبیاں نو فکر ہے بیبیاں نو غم میں عید آ رہی ہے اچھی شاپنگ ہونی چاہیے بہترین سوٹ ہوئے اور اسی طرح اے سرخی پاؤڈر کریم چوڑیاں دا غم میں کسے نو اے جناب پاکستان دے اندر عید بالکل قریب ہے ہن دیکھنا ہے کہ پاکستان دے اندر انڈیا دے کیڑے کنجر دی فلم لگے گی
کیڑے اداکار دی فلم لگے گی، انہوں اس سوچ نے اس فکر نے تڑپایا ہے، کوئی کسے فکر اندر مبتلا، ہر بندہ صبح شام دن رات سوچاں توڑائی جاندہ ہے، فکر کری جاندہ ہے، غم اندر مبتلا ہے، اور کائنات اندر زندگی بسر کرنے والوں کوئی اتنا پڑھیا ایم اے انگلش، ایم اے فل، پروفیسر ڈگریاں حاصل کر لیاں، ڈگریاں لے کے تریا پھر دے، انہوں ملازمت اچھی نہیں مل رہی، اس غم نے پریشان کر دیتا، ماں پہ اولاد دی نالائکی نافرمانی دی وجہ نال پریشان، اولاد ماں باپ نو ستا رہی ہے، حضرات ماں باپ غم دی اندر مبتلا نے، کوئی کسے غم اندر، لیکن میں جڑی بات دسنا چاہنا حضرات، جس فکر نو، جس سوچ نو، جس غم نو پروردگار نے پسند کیتا ہے اور آمینہ دے لال محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے پسند کیتا ہے، اے دسنا چاہنا، اے سمجھانا چاہنا، بڑی اہم گفتگو اپنے لئی، تہاڈے لئی، اصلاح اور آخرت دی بہتری لئی چند معروضات تہاڈے سامنے رکھنا چاہنا، محبت نہ اپیل کرانگا جوانوں اور بزرگوں، قسمت دا موقع اگر رب نے جوڑ میل دیتا ہے، گوڑے چھڑ کے رب دے سہارے ہو کے بہ کے نہاتین حماق توجہ دینا تشریف رکھو، انشاءاللہ جتنی دیر بوگے تو آڈا ٹائم نہیں ضائع جائے گا، آؤ ذرا رب دے قرآن نو ذرا تو آڈے سامنے میں پیش کرا، اور آج فیصلہ کرنا ہے غم بہترین غم کیڑا ہے، اے دنیا دا لالچ، دنیا دا تما، دنیا دی دولت والا غم، کئیاں نو لباس دا غم، کئیاں نو پیٹ دا غم، حضرات قرآن کی کہہ رہے ہیں، قرآن کی کہہ رہے ہیں، اے 28واں پارہ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد الرسول اللہ کہہ دیو صلی اللہ علیہ وسلم تے رب نے قرآن نازل فرمایا، اے سن لو قرآن ترجمہ ذرا دھیان نہ سن لو، انشاءاللہ میں چاہاں گا کہ زیادہ تو زیادہ اللہ دا قرآن، زیادہ تو زیادہ مکی مدنی سرکار محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان تیرے سامنے پڑھیا جائے، اے سن لو ذرا غور نال، فرمایا اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، سوڑے محبوبہ یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ، اچھی کہہ دیو یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ، 28واں پارہ سورہ حشری، یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ، اے ایمان والے ہو اللہ کو ڈر جاؤ، رب دا ڈر پیدا کرو، اللہ دا ڈر اپنے دل اندر پیدا کر لو، رب دا خوف پیدا کر لو، اگے فرمایا وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدٍ، او جوانوں بابیو قرآن دا ترجمہ سن لو، فرمایا کل قیامت نو اللہ دے دربار اندر جانا ہے، پوچھیا جائے گا، حساب و کتاب ہوئے گا، تینوں پوچھیا جائے گا 10 جوانا جوانی گزار کے آئے ہیں تے کتھے گزار کے آئے ہیں، 10 اے دولت کمائیا کیویں کمائی تے کتھے خرچ کی تھی، اتنی زندگی گزار کے آئے ہیں، اتنا وقت گزار کے آئے ہیں، پوچھیا جائے گا، حساب و کتاب ہوئے گا، وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدٍ، پوچھیا جائے گا، حساب و کتاب ہوئے گا، اس دن جواب دینا پینا ہے، اگے فرمایا وَاتَّقُوا اللَّهَ، اے سننا ذرا قرآن، وَاتَّقُوا اللَّهَ إِنَّ اللَّهَ خَبِيرٌ بِمَا تَعْمَلُونَ،
ذل جلال فرماؤندے نے او کائنات والے او ڈر جاؤ میں رب ذل جلال کولوں میرا ڈر پیدا کرو جو تسا عمل کر دے ہو اے تو آڈا عمل رائی دے دانے دے برابر ہوئے اے قیامت نو تو آڈے سامنے آ جانا ہے قرآن دا دوسرا مقام فرمایا اقترب للناس حسابهم وهم فی غفلت معرضون 17واں پارا شروع ہو رہے آئے 17ویں پارے دی پہلی آیت تے سورہ انبیاء دی بھی پہلی آیت او سمندری والے ہو اے ذرا دھیان نہ سنیا جائے اقترب للناس حسابهم وهم فی غفلت معرضون کائنات والے ہو کی تو انو گیا ہے حساب و کتاب دا دن تے بڑا قریب آگیا ہے تو ساں غفلت دے مارے پھر دے ہو تو ساں اپنی من مرضیاں کر دے پھر رہے ہو حساب و کتاب دا دن یوم حساب دا دن یعنی قیامت دا دن بالکل قریب آگیا ہے تو ساں اپنی من مرضیاں اندر پھر دے ہو تو ساں غافل پھر دے ہو تو انو فکر ہی کوئی نہیں آمینہ دلال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کول ایک آن والا آیا میرے آقا علیہ السلام نو آندہ سونیا امی عائشہ رضی اللہ تعالی عنہ اس وقت آپ دے قریب بیٹھیاں نے تے آکے میرے آقا نو آندہ ہے اے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے اے غم ویکھ لو فکر ویکھ لو غم ہوئے تا اے ہو جیا ہوئے غم ہو تو ایسا فکر ہو تو ایسی اے چودری وڈیرہ تے میرے آقا دے کولا کے آندہ ہے اے محبوب پیغمبر جناب محمد اچھی کہہ دے ہو صلی اللہ علیہ وسلم سونے ایک مسئلہ پوچھنا چاہنا ہوا آقا فرمان دینے کی پوچھنا چاہنا ہے ذرا پوچھ کی پوچھنا چاہنا ہے سمندری والے آج توجہ کریں گا بات سمجھ آئے گی ایویں بین دا فیدہ کوئی نہیں توجہ کر لے خدا را میرے پاک پیغمبر دا غلام آپ نو آندہ سونے میرے کئی نوکر تے غلام نے اے ڈنڈی مار دینے کم دے اندر ڈنڈی مار دینے خیانت کر دینے تے میں اینا نو گالاں کرتا ہوا اینا نو مندہ بولتا ہوا اینا نو گالیاں دینا چھڑکنا ہوا سونیا دسونا میرے بارے اندر کی خیال ہے تے جگہ دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمان دینے خیانت کرنا بددیانتی کرنا جھوٹ بولنا گناہ ہے اگر تیرے نوکر غلام تیرے نال ڈنڈیاں مار دینے او بے ایمانی کر دینے او خیانت کر دینے یقیناً کبیرہ گناہ کر دینے او چودری اپنے غلاماں نو گالیاں کڈن والے دن قیامت دا ہوئے گا ایک پاسے تیریاں گالیاں جڑیاں غلاماں نو دینے ایک پاسے غلام جڑے تیرے کم اندر ڈنڈی مار دینے اونا دے گناہ تے تیرے گناہ دا موازنہ کیتا جائے گا تے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اگر تیریاں گالیاں زیادہ بڑھ گئیاں گناہ کٹ گئے اونا دے تے اونا دے گناہ تیرے سر تے رکھ کے تینو جہنم واصل کر دیتا جائے گا اگر تیریاں گالیاں گھٹ گئیاں اونا دے خیانتہ بددیانتیاں تیرے غلامہ دیاں کمیاں تے گناہ زیادہ بڑھ گئے تے اللہ ذوالجلال اونا نو جہنم دا بالن بنا دے گا تے نالی میرے پاک پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم نے رب دے قرآن دا مقام پڑھیا اور میرے غلامہ میرے پروانے کیا تو قرآن نہیں سنیا؟ اللہ فرماتے نے دن قیامت دا ہوئے گا وَنَزَعُ الْمَوَازِينَ الْقِسْطَ لِيَوْمِ الْقِيَامَةِ فَلَا تُظْلَمُ نَفْسٌ شَيْئًا وَإِنْ كَانَ مِثْقَالَ حَبَّةٍ وَإِنْ كَانَ مِثْقَالَ حَبَّةٍ مِنْ خَرْدَلٍ آتَيْنَا بِهَا وَكَفَى بِنَا حَاسِبِينَ۔ آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اللہ ذوالجلال فرماتے ہیں لوگوں او دن قیامت دا دن آن والا ہے جس دن حساب و کتاب کیتا جائے گا، جس دن جو دنیا تے تو سرائی دے دانے دے برابر گناہ کیتا ہے وہ بھی تو آڈے سامنے آ جائے گا، رائی دے دانے دے برابر نے کی تھی ہے وہ بھی تو آڈے سامنے آ جائے گی۔ اس دن حساب برابر ہونا ہے تے جدوں میرے پاک پیغمبر نے اے مقام پڑھیا تے چودھری اللہ دی قسم روئی جاندہ ہے، چودھری روئی جاندہ ہے۔ آقا دے نے کی بنیا آندہ مینوں آخرت دا فکر ہے، مینوں آخرت دا غم ہے، سونیا کیوں نہ ہوئے میں اپنے غلامہ تے اپنے لئے کوئی بہتری سوچ لاں۔ آقا فرماندے نے کی سوچنا چاہنا ہے؟ سونیا گواہ بن جاؤ اج تو بعد میں اپنے غلامانو اللہ دی رضا لی آزادی کرتے نہ غلام ہونگے، نہ میں کوئی گالیاں دانگا تے نہ ہی میرے نام اعمال اندر کوئی گناہ لکھے جانگے۔ سونیا اللہ دی قسم ہے اج تو بعد میں اپنے تمام غلامانو اللہ دی رضا اور رحمت لی آزادی کرتے او سمندری والے ہو فکر ہوئے تا انج دی غم ہوئے تا انج دا ہوئے اج مینوں تینوں فکر ہے غلام ایک تے چار ہو جان، چار نے تے پنج ہو جان، پر میں آقا دے غلامہ تو صدقے جاواں آندے نے سونیا اللہ دی رضا لی سارے آزادی کرتے نوا وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدٍ آخرت دا غم میں، آخرت دے سوال و جواب دا غم میں، یوم حساب دا غم میں۔ آمینہ دلال پیغمبر بے مثال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے غلامہ دے دل اندر اگر غم وسد ہے حضرات فکر واسدی ہے تو آخرت دی، انہوں قبر دا غم، انہوں حشر دا غم، انہوں جہنم دا غم، کمیاں ہو جان گناواں دا غم، اے موقعی مکا دیاں گل کتے کنی لاواں، اے گل سراتیاں نہ سن لے۔ مولانا یوسف بن خلیل عربی کتاب موجمندہ لکھے ہے گل سن لے فکر آخرت حصہ سون، مولانا ابراہیم سلفی فیصلہ آباد والے نے فکر آخرت تیسرے حصے اندر لکھے آئی۔ میرے پاک پیغمبر دی امت ایک بندہ آپ دا کلمہ پڑھنے والا ایندہ نام قاضی ابو بکر محمد رحمت اللہ علیہ۔ حضرات گل سن لو مکہ شہر دا باسی ہے، مکہ شہر اندر رہندہ ہے تے غربت نے بڑا بے چین کر دیتا ہے، غربت نے بڑا پریشان کیتا ہے۔ قاضی دے کر دے اندر کھانو کوئی چیز کوئی نہیں، اللہ دی قسم ہے، اللہ ذوالجلال دی قسم ہے، انہوں غربت نے اتنا پریشان کیتا چوریاں ٹھگیاں تے مجبور نہیں ہوئے، حرام دا کاروبار کرن تے مجبور نہیں ہوئے۔ آندے نے اللہ جے غربت آئی ہے عرشاں والے صبر کر کے اے دن گزاراں گا۔ او سمندری والے ہو پتا جے کعبہ دے رب دی قسم غربت بڑی عجیب چیز ہے، غربت دے ستائے لوگ آج اپنے گردے ہسپتال اندر بیچ
بیچ دینے پہ غربت دے ستائے لوگ مہنگائی نے تنگ کر لیا اللہ دی قسم اخبار پڑھو دن رات کئی جوان غربت دے ستائے خودکشیاں کر رہے ہیں اپنا خون کٹ کے ہسپتال اندر بھیج رہے ہیں کئیاں نو رب نے اتنا دیتا ہے اے دن رات جہازاں دیاں سیراں کر رہے ہیں تے کئیاں دے کر دی اندر ڈنگ دا آٹا کوئی نہیں مرضیاں کندیاں نے بولو مرضیاں کندیاں نے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا سی میں نو یاد آیا آندے نے عرشاں والے میں غریباں نو پسند کرنا وا غربت نو پسند کرنا وا میں نو زندہ رکھیں غریباں اندر میں نو دنیا تو لے جائیں غریباں اندر میں نو کل قیامت نو اٹھائیں تے غریباں اندر اللہ ذوالجلال فرماندے نے سونے اچھے آرڈر کریں اے سامنے 12-13 کلومیٹر دا لمبا چوڑا پہاڑ احد حاجی لوگانو پتہ ہے اللہ فرماندے نے آرڈر کریں احد پہاڑ تیرے لئے سونے دا بنا دیا آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا دی سوچ ویکھ لے فکر ویکھ لے فرمایا عرشاں والیا میں چاہنا ہوا ایک وقت دی روٹی مل جائے کھا کے تیرا شکر کرا ایک وقت نہ ملے بھوکیاں رہ کے اللہ میں تیرا شکر ہی ادا کرتا جاواں لوگوں میں جڑی بات عرض کر رہے ہیں اے تیرا بدی تقسیم ہے کسے نو اللہ بہتا دیندہ ہے کسے نو اللہ تھوڑا دیندہ ہے قاضی ابو بکر نو غربت نے ستا لے ہے غربت نے ستا لے ہے پریشان مارے پھرتے نے تے صاحب دل نے کمال کی تھی آندہ اللہ دیاں مرضیاں رب دیاں مرضیاں ایک ہی کرتی اندر 2 بیٹے نے ایک پنڈ دا چودری تے نمبردار دوسرا در بدر مزدوریاں کھا رہا ایک فقیر گداگر تے ایک ملک دا بادشاہ ہے لوگوں تقسیم رب دی ہے ایک ہی وال انگوراں دی ہندی ہے ایک ہی بیل تے کچھ کھٹے دانے کچھ مٹھے دانے ہندے نے اے تے رب دیاں قدرتاں نے ایک ہی باپ دے 4 پتر نے کئی سونے تے کئی کوچے نے تقسیم دا مالک کون ہے نہ ساری دنیا کو جیے نہ ساری دنیا سونی ہے نہ سارے چہرے ہس دینے نہ ہر ایک صورت رونی ہے پانڈ دکھان دی سر تے چا جس ٹونی ہے اس ٹونی ہے پیا بندہ پاویں کچھ کرے پیا بندہ پاویں کچھ کرے جو ہونی ہے سو ہونی ہے کتے غماں تو چھٹی ملتی نہیں کتے غماں تو چھٹی ملتی نہیں کئی خوشیاں وچ اٹے نے واہ مولا تو اپنیاں قدرتاں دے کیا پیارے نقشے کٹے نے وہ اکو وال انگوراں دی کچھ کھٹے نے کچھ مٹھے نے کتے چہرے چوں چوں کر دے نے کتے رنگی رہندے اڈے نے کوئی پیری وچ جوان دسن کوئی پیری پیری وچ جوان دسن کوئی جوانی وچ بڑھے نے کتے ٹانگے جوگے پیسے نہیں کتے ٹانگے جوگے پیسے نہیں کئی چڑھ جہازی اڈے نے کئی چڑھ جہازی اڈے نے واہ مولا تو اپنیاں قدرتاں دے کیا پیارے نقشے کٹے نے ہاتھ لایاں میلے ہندے کئی توے نالو بہتے کالے نے مرضیاں دا مالک کون ہے
ہاتھ لایا میلے ہندے کئی توے نالوں بہتے کالے نے کوئی مارے ہوئے نصیباں دے کئی بہتے ہی کرما والے نے کتے لسی پیننو ملتی نہیں کتے کتے دودھی پالے نے کتے سونا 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 کتے سونا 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 کتے کنا چپانو بالے نہیں کتے اگلے ڈنگ دی جوڑ دی نہیں کتے اگلے ڈنگ دی جوڑ دی نہیں کئی دن دے پھر دے چھٹے نے واہ مولا تو اپنیاں قدرتان دے کیا پیارے نقشے کٹن قاضی ابو بکر محمد رحمت اللہ علیہ غربتی زندگی بسر کردہ ایک دن گلی اندر جا رہے نے چل دیاں ٹھڈا لگا زمین تے ویندے نے ایک تھیلی ملی کپڑے دی ریشمی تاگے دی تھیلی قاضی ابو بکر نے چکی کر لے کے آئے تھیلی نو کھولیا بہت بڑا قیمتی ہار مل گیا قاضی ابو بکر محمد نے ایک قیمتی موتیاں والا ہار ویکھے آنا آندہ عرشاں والے ربا تیرا شکر ہے عرشاں والے خالقہ تیرا شکر ہے آج قاضی ابو بکر دی غربت نو امیری اندر بدل دیتا ہی ادھر نماز دا ٹیم ہندہ قاضی ابو بکر اے نماز پڑھن لئی بیت اللہ دے اندر چلا گیا ایک برڑا چیا بابا سفید داڑھی والا اے سن نظرہ غور نال وڈیری عمر دا بابا ہی اے بابا اندہ نمازیو بیت اللہ دھرانے والو اور نمازیو سن لو میں فلان علاقے چو حج بیت اللہ کرنا آیا ہوا میرا ایک قیمتی ہار گم ہو گیا ہے ایک قیمتی ہار گم ہو گیا ہے اگر کسی نو ہار ملے آئے ہار میں نو دے دے ہو جیڑا بندہ ہار دا پتہ دسے گا بابا اندہ اور نمازیو میں 500 درہم دینار انعام دے دیاں گا اے قاضی ابو بکر بابے نو بتر ویندہ ہے بابے دی مسومیت ویندہ ہے بابے دا بڑھاپا ویندہ ہے دلان دا قاضی نام دئی دولت بڑی حد چڑھ گئی اے ہار بابے نو نہ دئی بابے نو کی پتہ ہے تے رحمان آندایا ایوہ الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون رحمان آندے نے قاضی دے چھڑ آخرت دا ڈغم پیدا کر لے آخرت دی سوچ دے آخرت دی فکر کلوں پچھیا چانے دلاندہ نہ دے رحمان آندہ دے دے تے قاضی نے فکر نہیں کی تھی دنیا دے پیسے دی دنیا دے غم دی فکر نہیں کی تھی بابے دی باں پڑی تے کر لے گئے بابا جی گل سنو تواڈا ہار کنج دا سی تے تواڈے تھیلی دا رنگ کنج دا سی بابے نے ہار دا رنگ بھی دسے آئے بابے نے موتیاں دا رنگ بھی دسے آئے قاضی نے ہار پڑیا تے بابے دے ہاتھ اندر تے دیتا ہے تے بابے دیاں نظرہ پیانا تے موتیاں نو ویکے آندہ قاضی ہاں اے ہی میرا ہار ہے تے بابے نے جیب چو 500 درہم دینار انعام کھٹے قاضی اے تیرا انعام ہے اے تیرا انعام ہے تو میں نو ہار دیتا ہے تے قاضی آندہ بابے اللہ دی قسم ہے سمندری والے ہو جڑی گل میں دسنا چاہنا ہوا قاضی ابو بکر کی آندہ ہے بابا اے ہار میں انعام دے لالچ اندر واپس نہیں کیتا اے ہار تے میں اللہ کل ڈر کے واپس کر رہے ہوں آخرت دی تیاری لئی آخرت دی فکر لئی واپس کر رہے ہوں بابا تکرار کر دے قاضی انکار کر دے بابا
بابا اصرار کر دے قاضی انکار کر دے قاضی آندا بابا ہار بھی لے جا انعام بھی لے جا ایک وقت آئے گا رب مینوں آپ ہی راضی کر دے گا میں اللہ دی رضا لی تینوں ہار دے رہا ہاں اللہ مینوں آپ ہی راضی کر دے گا بابے نے ہار پڑیا تے تر گئے لوگوں قاضی دی غربت جان نہیں چھڑ رہی آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو غربت جان نہ چھٹے ہجرت کر لو تے قاضی نے ہجرت دا فیصلہ کر لیا مکیوں نکلے نا چل دیاں کے دریا جاندہ ہے حاجی لوگاں نوں پتہ ہے جڑے جدے شہر رہندے نے جدے دے دائیں بائیں کم از کم 90 میل تک بہت بڑا سمندر ہے قاضی سمندر دے کنارے چلا گیا کشتی چ بیٹھا تے کشتی پانی دیاں موجاں دے حوالے حضرات گل سنن والی ہے قاضی نے رب دے قرآن دیاں تلاوتاں کرنیاں شروع کر دتیاں بسم اللہ الرحمن الرحیم یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین قاضی کشتی تے بیٹھا ہے قرآن پڑھتا جا رہا ہے لوگوں گل سنن والی ہے تو انہوں پتہ ہے سمندرہ دریاواں دے طوفان بڑے پیڑے طوفان ہوندے نے اچانک کشتی دے اندر بیٹھیاں اے کشتی کمن گھیریاں اندر پھس گئی دریا سمندر اندر طغیان نہیں آئی یوسف بن خلیل نے عربی کتاب موجمندہ لکھی ہے اے کمن گھیریاں تھے اندر بہت بڑے طوفان نے کشتی دیاں پھیتیاں کر دیتیاں سارے کشتی والے ڈوب گئے تے قاضی ابو بکر ایک لکڑ دا پھٹا بڑا وزنی پھٹا ہے قاضی پھٹے تے بیٹھے پھٹا پانی تے تیر دا جا رہے ہے قاضی رب دا قرآن پڑھ دا جا رہے ہے پھٹا پانی تے تیر دا جا رہا قاضی رب دا قرآن پڑھ دا جا رہا ہے تے ادھی رات دا ویلا ہوندا ہے پھٹا جا کے جزیرے نہ لگا تے قاضی نے چھال ماری جا کے جزیرے اندر داخل ہوئے ایک چھوٹی جی بستی نظر آئی لبدیاں رب دا گھر یعنی مسجد لبی تے مسجد اندر چلے گئے وضو کر لیا پچھلی رات دا ٹائم ہے تے قاضی ابو بکر نے اللہ دی رضا لی قیام ہی کرنا شروع کر دیتا ہے پھر کہہ دے ہو قیام کرنا شروع کر دیتا ہے کدے رکوے جاندے نے تے کدی سجدے پہ جاندے نے واوا لذتی رات کھلونے دی حد بن کے قیدی ہونے دی او پیارے رب دے اگے رونے دی میں صدقے اس روانے نو ربا دے دیدار دیوانے نو پاد خیر ملنگ مستانے نو اے میرے پاک پیغمبر دا غلام سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی اللہ دی قسم شریعت اوراق تے لکھی ہے 40 سال لگاتار کدے نماز تہجد نو چھڈیا کوئی نہیں 40 سال لگاتار نماز تہجد پڑھن والے کدے نماز نو چھڈیا نہیں ایک دن ایسا آیا شیطان انسانی شکل اندر آیا غلام بن کے امیر معاویہ آندے نے تہجد دا ٹائم ہویا یا کوئی نہ اے آندہ سو جاؤ اجے ٹائم کافی ہے امیر معاویہ سو گئے ادھر فجر دیاں اذاناں ہو گئیاں تے جدوں اٹھنا
تہجد دا ٹائم ہی جا چکے آئے، تہجد دا ٹائم گزر چکے آئے، فجر دیاں سانا ہو گئیاں تے امیر معاویہ اللہ دی قسمیں سارا دن رو رو کے گزارتے نے۔ عرشاں والیا 40 سالاں بعد آج پہلا دن نماز تہجد چھٹ گئی ہے، سارا دن روندے رہے، اور غم ہوئے تا انج دا ہوئے، فکر ہوئے تا انج دی ہوئے، سانو دنیا دا دولت، دنیا دے سیمو زر تے رشتہ داریاں ناتیاں دا غم ہے۔ امیر معاویہ دی نماز تہجد رہ گئی تے روئی جاندے نے۔ معاویہ دا رونا اللہ نو اتنا پسند آیا ہے، اگلا دن ہوندا ہے، گل سنن والی ہے، اجے نماز تہجد دا ٹائم نہیں ہویا تے شیطان انسانی شکل اندر آ کے پہلا ہی اٹھا دیندا ہے۔ معاویہ آندے نے کون تو؟ اج مینوں وقت تو پہلا اٹھان والا آندا میں ابلیس ہاں۔ اوے معاویہ کل میں تینوں سوا دتا، تینوں کیا کہ ٹائم باقی ہے، تو سارا دن روندا رہیا ہے، اللہ ذوالجلال دی قسم ہے میں سن کے آیا ہوا۔ رب العالمین فرماندے نے معاویہ دا رونا مینوں بڑا پسند آیا ہے۔ میرے او فرشتیو، معاویہ دا رونا نماز تہجد اندر کہ نماز تہجد چھٹ گئی، اس غم اندر اس فکر اندر رونا مینوں بڑا چنگا لگی ہے۔ معاویہ دی ایک دن دی نماز چھٹی ہے، میں اللہ ذوالجلال اینو 500 سال نماز دا اجر و ثواب دے دینا وا۔ حضرات گل سن لو، اینو کئی نمازاں دا ثواب میں رب دینا وا۔ تے شیطان اٹھ گیا اندے میں اج وقت نہ ٹھانتا آیا کتے اج پھر رو پیں، کتے بہتا ثواب ہی نہ لے جائیں، جی اٹھ کے پڑھے گا، جی اٹھ کے پڑھے گا ایک دا ثواب ملے گا، تے کل میں تینوں سوایا تو رو پیاں رب نے کئیوں دا ثواب دے دیتا ہے۔ اور کم ہوئے تا انجدہ تے قاضی ابو بکر نماز پڑھتے نے پہ قیام رکوع، واوا لذتی رات کھلونے دی ہاتھ بن کے کئی دی ہونے دی، اور پیارے رب دے اگے رونے دی، میں صدقے اس روانے نو واوا لذتی رات قیام اندر نشے واوانی اس جام اندر، اور واوا کوٹنی پاک قرآن اندر ساکی دیکھ پیاس بجانے نو ربا دے دیدار تے گل بڑی پیاری ہے۔ واوا لذتی رات گریا ساری دی بچ نفلان دے رات گزاری دی، اور واوا نیندر اس کماری دی اگ لاواں میلے فسرانے نو ربا دے دیدار دیوانے نو پاد خیر ملنگ مستانے نو چھڑ منچی نہ نیند پیاری کر آ مسلے تے اسواری کر۔ رات نو ٹھٹ کے ڈرامے ویکھن والے ابا پیا، رات نو بے غیرتی دے کام کرن والے آ، رات نو لوکاں دے چگے پنن والے آ، لوکاں دیاں جیباں صاف کرن والے آ، کدی اللہ کو ڈر کے آ کہ رب نو بھی تے راضی کر لیا کر۔ چھڑ منجی نہ نیند پیاری کر آ مسلے تے اسواری کر، اور وچ سجدے رو رو ساری کر، او دا رو رو عرش ہلا دے تو۔ قاضی ابو بکر نماز تہجد پڑھتے ہیں، ادھر کی ہے فجر دی اذان دا ٹائم ہوندا ہے، قاضی نے فجر دی اذان کہہ دیتی، لوگ دوڑ کے آئے اج اذان کنے کہی ہے تے قاضی آندا میں کہی ہے، فجر دی جماعت دا ٹائم ہوندا ہے۔ قاضی ابو بکر نے جماعت کروائی، جماعت بادر سے قرآن دے دیتا۔ ایک بابا آندا قاضی تیری آواز بڑی پیاری، اے قاضی جا
اج تو بعد ممبر بھی تیرا ہی، اج تو بعد ہے مصلی بھی تیرا ہی۔ پھر کہہ دے جنوں اے ممبر مل جائے پھر ممبری دی لوڑ رہندی، اچھی بولو، جنوں اے ممبر رسول مل جائے تے پھر انہوں کرسی دی ضرورت، صدارت وزارت دی ضرورت۔ کئی ڈیزل مولوی ترے پھر دینے 25-30 سال ہو گئے وزارت عظمہ دے پیچھے، آئے او 5-5 کلو دے پگڑ بنن والے ہو مولوی ہو، اور لوکاں دا خون چوسن والے ہو، اور کرسی دی فکر کرن والے ہو، اور لٹیرے ہو تے ڈاکو ہو، جنہوں اللہ ممبر رسول دے وے انہوں کرسی دی ضرورت ہی کوئی نہیں۔ دعا کرو کہ رب اینا بڑیاں پگڑیاں والے انہوں اے وڈے ٹڈاں والے مولویاں نو ہدایت عطا فرمائے۔ حکمران دوسرے تیسرے انہوں فکر دنیا دے مال دی، کئی مولوی نکمے قرآن و سنت پڑھ کے کرسیاں دے پیچھے بجے پھر استغفر اللہ۔ بابا اندہ قاضی ممبر بھی تیرا، مصلی بھی تیرا، 2 سال کڈے بولو کنے تے بابا آیا قاضی تیری کوئی شادی دا ارادہ؟ آندے نے بالکل شادی کرن واسطے تیار ہاں، کوئی رشتہ دار؟ آندے نے میرا کوئی رشتہ دار نہیں، رب دے سہارے آئے، میرا توکل تے پروسہ اللہ ذوالجلال تے، میرا کوئی رشتہ دار نہیں۔ تے بابے آندے نے قاضی ایک جوان لڑکی یتیم ہے، ایندے ماپے فوت ہو گئے نے، جے آنکھیں تے رشتہ کراتے نے اوندے کلو مال دولت ہے وے۔ قاضی آندے میں تیار ہاں، قاضی ابو بکر دا نکاح ہو جاندہ ہے، اے جوانوں قاضی دی شادی ہو گئی تے بیوی سامنے بیٹھی ہے، قاضی بیتر ویندہ ہے، ایک بابا آندہ ہے کدے عورتاں نہیں ویکھیاں کی ویندہ ہے۔ قاضی ابو بکر آندہ بابا اللہ ذوالجلال دی عظمت نو گواہ بنا کے آکھاں، اور جزیرے والے ہو اور بستی والے ہو، عورت نو کور کے نہیں ویندہ پیا، اے میری بیوی دے گلے اندر جڑا جہار نظر آ رہے ہیں، اے ہار تے میں نو مکے دی فلاں گلی اندروں ملے آسی۔ آئے ہائے جزیرے والے ہو بستی والے ہو، اے ہار تے میں نو فلاں گلی اندروں ملے آسی، آج میری بیوی تے گلے اندر میں تعجب کر رہا تے جزیرے والے آندے نے قاضی کیا تم وہی نوجوانے جنہیں ساڑھے بابے نو ہار واپس کیتا تے انعام بھی کوئی نہیں لیا؟ قاضی آندہ میں وہی نوجوانا۔ جزیرے والے آندے نے قاضی او بابا بڑا نیک سی، ساڑھے پنڈ دا نمبردار تے چودری سی، ساڑھے پنڈ دا وڈیرا سی، اے بچی دا باپ سی، اے تیری بیوی دا باپ سی، حج بیت اللہ کرن واسطے گیا، اوتھے اندہ ہار گم ہو گیا، تینوں ملیا تو انعام بھی کوئی نہیں لیا، بابے نو ہار واپس کر دیتا، بابا آکے واپس سانو تیریاں گلاں سنایا کردا، تیرا پتہ دسیا کردا۔ آندہ جزیرے والے ہو جدو بابا ساڑھے اندر بیندہ، آندہ جزیرے والے ہو میں بڑے جوان ویکھے، میں بڑے مسلمان ویکھے، اونجدہ مسلمان نہیں ویکھیا، اونجدہ جوان نہیں ویکھیا، جنہیں پیسے بھی نہیں لے تے میں نو ہار واپس کر دیتا۔ اے قاضی گل سن لے، جدو رات دا ٹیم ہوندہ بابا مسلح ڈالیندہ، سجدے پہ کے رب نال گلاں کردہ، عرشاں والے ربا اللہم جمع بینی و بینہو و ازوجو حتی ازوجو بھی بناتی ہے۔ اللہ اس نوجوان نو لے آ، اس ایماندار نوجوان نو لے آ تے آکے میری بیٹی نال شادی کر لوے۔
بابے آندے نے قاضی تو رب دی رضا لئی بابے نو ہار واپس کیتا اللہ نے تیری رضا لئی ہار بھی دے دیتا تے ہار والی بھی دے دیتی پھر کہہ دی تے قرآن آندے ہائے ہائے قرآن آندے وَمَن يَتَّقِ اللَّهَ ٹلے پہ گئے ہو قرآن میں تیری عظمت سد کے جاواں وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَلْ لَهُ مَخْرَجًا وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ وَمَن يَتَوَكَّلْ عَلَى اللَّهِ فَهُوَ حَسْبُهُ إِنَّ اللَّهَ بَالِغُ أَمْرِهِ قَدْ جَعَلَ اللَّهُ لِكُلِّ شَيْءٍ قَدْرًا جڑا اللہ دا ڈر اپنے دل اندر پیدا کردا ہے اللہ نو تمام مصیبتاں تو کٹ دیندا ہے تے رزق بھی اوتھوں دیندا ہے جتھوں وہم و گمان بھی نہ ہوئے تے جیڑا توکل بھروسہ رب تے کردا ہے جیڑا توکل بھروسہ رب تے کردا ہے اللہ ذل جلال دے لئی کافی ہو جاندے نے پھر کہہ دیو غم ہوئے تینج دا فکر ہوئے تینج دی آخری گزارش سن لو عمر بن خطاب دا دور رضی اللہ تعالیٰ سعید بن عامر ہمس دے گورنر فوت ہو گئے نے ملک شام اندر جہادی قافلے اندر سپہ سالار عمیر بن سعد انصاری صحابی رضی اللہ گوڑے چھڑ کے کہو تو اٹھے اندر سستی پیدا ہوگی اچھی کہہ دے اور رضی اللہ میرے عمر نے خط لکھیا عمیر اج تو بعد تو ہمس دا گورنر ہے سپہ سالاری چھڑ کے ہمس اندر پہنچے لوگاں نو بلایا خطبہ دیتا میں تو اڈا گورنر ایندہ تو بعد امیر المومنین عمر نے نام زد کیتا ہے تے آندے نے 4-5-7 بابیاں نو جمع کر کے وڈیریاں نو اوے انج کرو ہمس دی مال زکاة جمع کرو تے تسا اپنے کول ہی رکھو میں نو لوڑ کوئی نہیں جڑے غریب نے جڑے کمزور نے اونا اندر تسی آپ ہی تقسیم کر دیا کرو 2 سال گزر گئے بولو کنے سال میرے عمر نو پتہ لگا کہ عمیر نے کوئی بیت المال دا پیسہ نہیں بھیجیا میرے عمیر دی کوئی خبر کوئی نہیں آئی ایک رکا تے خط لکھیا اوے عمیر میرا رکا تیرے کل پہنچے تو ہمت چھڑ کے فوراً مدینے آ جائیں جدو رکا پہنچے نا تے عمیر بن سعد نے ہمس دی گورنری نو سلام آکھی استعفیٰ دے کے تر پینے تے مال کی لے کے ٹرنے سن لے سمندری والے اج میرا تیرا 4 دن کوئی کونسلر بنے تے کئی پشتاں بے کے کھاندیاں نے اے 1.5-2 سال ہمس دے گورنر رہے اللہ دی قسم ایک کپڑیاں والا تھیلا ایک کپڑیاں والا تھیلا ویکھیا کر سویرے سویرے ساڑھے بابیاں نے پھڑا ہندے ہیں تے سبز منڈی سبزی لے رہے ہندے نے اینجدہ تھیلا عمیر کول انہیں ایک پیالہ تھیلے اندر پایا ایک جائے نماز تے ایک پانی پین والا برتن وضو کرن والا برتن پایا ایک کلہاڑی اپنے ہاتھ اندر پڑی ہے تے ہمس نو سلام کہہ کے مدینے طور پہ چل دیاں منزل با منزل کئی دنوں دا سفر طے کر کے مدینے پہنچے نے عمر بن خطاب سب کہہ دو رضی اللہ پھر کہہ دے
رضی اللہ تعالی عنہ نال ملاقات ہوئی تے میرے عمر نے ویکھیا سفر دے اثار نظر آئے، حجامت بڑی ہوئی، چہرے تے گرد و غبار، رنگ کالا ہویا ہے۔ میرے عمر آندے نے عمر تو تے چنگا پلا سے کی بنیا، کمزوریاں کادیاں نے، پریشانیاں کادیاں نے، اے غم ہوئے تین جدا ہوئے، فکر ہوئے سمندری والیا، انجدی ہوئے حکمرانہ تو بھی سن لے، چودھریہ تو بھی سن لے، تھانے دارہ تو بھی سن لے، کوئی عدلیہ دا جج بیٹھا سن لے، کوئی ناظم تے نمبردار بیٹھا سن لے، فکر ہوئے تینج دی عمر آندے نے گل کیے کادیاں کمزوریاں تے عمر آندہ امیر المومنین میں رات نو سوچ دا سا میں حمص دا گورنر ہاں، اگر کسے بندے نہ کوئی زیادتی ہو گئی، کسے تے کوئی نا انصافی ہوئی، کوئی رات نو پکا سوں گیا، کل قیامت نو رب نے پوچھ لیا تے میں نو جواب نہیں آنا۔ جدو اے گل میں یاد کردہ کئی دن نیند نہیں سی ہوندی، کئی دن کھانا چنگا نہیں سی لگتا، کئی دن میں سو نہیں سا سکدا تے کئی دن میں کھانا نہیں سا کھاندا۔ میرے عمر آندے نے اچھا 2-2.5 سال رہے ہیں، بیت المال چو زکاة مدینے نہیں آئی گل کی ہے تے میرے عمر آندے نے عمر بیت المال اندر جڑا پیسہ جمع ہوندا اللہ دی قسم میں نو تے پتہ ہی کوئی نہیں، حمص والے آپ ہی جمع کر دے، آپ ہی غریباں اندر تقسیم کر دیں دے۔ میرے عمر آندے نے بہت اچھا ٹھیک ہے تے جدوں اے گلاں سنیاں تے امیر المومنین عمر آندہ ہے انج کرو عمر نو دوبارہ حمص دا گورنر بنا دے ہو۔ عمر آندہ عمر اللہ دا واسطہ ہی میں نو دے دی لوڑ نہیں، میں نو دے دی ضرورت نہیں، میں نو معاف کر دے، میں اپنے اہل و عیال اندر رہنا چاہنا۔ اے مدینے تو چند میل تے، مدینے تو چند میل تے ایک بستی ہے، عمر کو اجازت لے کے بستی اندر چلے گئے اور سمندری والے ہو چند دن گزرے تے میرے عمر نو خدشہ لاحق ہویا، ایک با اعتماد غلام نو بلایا، آندے نے جا ریکی کر کے آ، جسوسی کر کے آ، جے عمر دے کر 2-3 دن مہمان رہ کے آئی، جے مرغے چرگے کھان نو چنگا ہوئے پھر عمر پیسے لکا کے لے آیا ہے، جے کھان نو میزبانی چنگی نہ ہوئے تے اے درم و دینار دی تھیلی لے جا، عمر نو دے کے آئی۔ سمندری والے سن لو اے غلام تر پیا تے میرے عمر نو آندہ میں 3 دن مہمانا، گل سنن والی 24 گھنٹیاں بعد ایندے کول ایک روٹی تیل اندر تلی کوئی روٹی آئی، سالن دی بجائے نمک رکھے ہے، مہمان روٹی کھا لیندہ ہے، اگلے 24 گھنٹے گزرے پھر ایک روٹی آئی، اگلے 24 گھنٹے گزرے پھر ایک اور روٹی آئی، ایک آن والا آیا اوہ مہمانہ کتوں آئے ہیں تے کیوں عمر دی بیوی نو مارنا چاہنا ہے، غلام آندہ گل کیے، اے آن والا مسافر آندہ گل کیے، او آدمی آندہ جے تو اور دن رہنا چاہنا ہے چل میرے گھر دی اندر رہ، میں تین روٹی پانی دیاں گا۔ اوہ پتہ ہی 3 دن رہے ہیں ذرا روٹی دا حال دس، مسافر عمر نے جڑا پیچھے ہے آندہ 24 گھنٹیاں بعد ایک روٹی، او آدمی آندہ کعبہ دے رب دی عظمت نو گواہ بنا کے آکھاں 24 گھنٹے اندر عمر دے گھر اندر ایک کوئی روٹی پک دیئے، او روٹی چک کے تینو دے دین دینے، آپ پانی پی کے پکے سو جان دینے، آن والے مسافرہ اللہ ذوالجلال دی عظمت نو گواہ بنا کے آکھاں آج 3 دن ہو گئے، 3
روٹیاں پکیاں سن او تو کھا لیاں نے عمیر تیوں دی بیوی بھوکے نے اللہ دا واسطہ ہی جا واپس چلا جا یا میرے کر رہا جے اور دن رہیں گا تے عمیر کی تے ہلاک ہی نہ ہو جاوے ہائے ہائے آن والا غلام عمیر نو بلاندہ تے درم و دینار دی تھیلی کڈی آندہ میں تے تیرا پتہ کرنا آیا سا میں تیریاں خبریں لینا آیا سا امیر المومنین نے بھیجے آسی اے درم و دینار دی تھیلی قبول کر لو میرے عمیر بن سعد آندے نے میں نو پیسے آندی کوئی لوڑ نہیں تے بیوی آندی ہے سر دیتا للہ 24 گھنٹے بعد ساڑھے گھر دے اندر تے روٹی پک دیئے اللہ دی قسم میں محلے اندر اونا گھرانو جانیاں جنہ دے گھر اندر 10 دن ہو گئے چلے اندر آگ بھی کوئی نہیں بلی پیسے للہ شام دا سورج ڈبیا نہیں سارے غریباں اندر تقسیم کر دیتے غلام چلدا چلدا میرے عمر بن خطاب کو لایا آکے خبریں دسیاں تے میرے عمر دی ہڈی کرا نکل گئیاں عمر آندے نے جلدی کرو کوئی رکا تے خط لکھو میرے عمیر نو بلاؤ رکا لکھیا گیا عمیر نو بلایا گیا تے عمر آندے نے ویر عمیر جڑے پیسے پیچے سن کتھے ہی عمیر آندے امیر المومنین جڑی چیز دے دیتی جے پھر کیوں پوچھ دے ہو عمر آندے نے اللہ دا واسطہ ہی او درم و دینار کتھے نے دس دے عمیر آندے عمر جے پوچھ لیا سن لے جس دن دنیا دی کوئی چیز کم نہیں آئے گی جس دن ساری دنیا جواب دے جائے گی میں اس دن دی تیاری لئی آخرت دی تیاری لئی آگاں پیج دیتے میں اللہ دی رضا لی صدقہ خیرات کر دیتا ہے میرے عمر بن خطاب اگے بڑھ کے عمیر نو کلیجے لا لیتے ہیں آندے نے عمیر تیرے جیسے ساتھی ملن اللہ دی قسم میری حکومت اور بھی زیادہ ترقی کرے اپنے غلام نو بلایا عمیر لیے ایک اناج دی بوری تے ایک کپڑیاں دا جوڑا تیار کرو میرے عمیر آندے نے امیر المومنین گل سن لو اناج دی مینوں لوڑ نہیں جڑا کر چھڈایا وا میری بیوی بچیاں لی کافی ہے جدوں مک جائے گا عرشاں والا رب آپ ہی اور دے دے گا ہاں بلکہ کپڑیاں دا جوڑا میں لے جانا وا میری بیوی نے جڑا کپڑیاں دا جوڑا پایا ہے 1.5-2 سال پرانا ہے او بسیدہ ہو چکے ہیں اونوں 25-30 ٹانکے لگے میں امیر المومنین میں اپنی بیوی لئی تواڈا دتا کپڑیاں دا جوڑا تحفہ لے جانا سمندری والے آ نی میری ماں بہن تو 4000 تو کٹ سوٹ نہیں پاندی تینوں فکر دنیا دے کپڑیاں دا تینوں فکر بیوٹی پارلر دا تینوں فکر اپنے حسن دا تینوں غم میں بے پردگی دا باہر تینوں غم میں خوشبو دا تینوں غم میں لوکاں اپنی طرف مائل کرے تینوں غم میں حسن و جمال تے شہرت دا تینوں غم میں باہر نکلا 5-7 منڈے میرے پیچھے ہون تینوں غم میں دنیا نو ورگلان دا عورت آج اشتہار بن چکی ہے عورت آج اشتہار اخبار دی زینت بن چکی ہے اینا نو کوئی فکر سردیاں دا لباس گرمیاں دا لباس دن دا لباس رات دا لباس تے عیدہ دا لباس تے بیوٹی پارلر خاندہ دی کمائی ایسے کھاتے لوڑی کھڑیاں میں دعا کرو اللہ قوم نو ہدایت دے تینوں غم میں ماڈل بن جاواں تینوں غم
میں اداکارہ بن جاواں تینوں فکر ہے انڈیا دی کنجری ایشوریا رائے دی تینوں فکر ہے پاکستانی کسے کنجری دی تو انہوں اپنا جناب ایڈیل بنایا ہے صحابہ اللہ والیاں نو غم میں تے آخرت دا تینوں غم میں دنیا دا صحابہ نو غم میں آخرت دا سن لے امی عائشہ بیٹھیاں نے تے میرا پیغمبر عائشہ دے گود اندر سر رکھ کے لیٹے ہے تے اچانک عائشہ نے رونا شروع کر دیتا ہے آقا اٹھے سن لے گود ابو بکر دی چہرہ مصطفیٰ دا ابو بکر دے آنسو آقا دے رخساراں تے ڈگے سب دے ڈنگن دی وجہ نال اج گود عائشہ دی تے سر مصطفیٰ دا آنسو آقا دے چہرے تے گرے نے ہائے آقا اٹھے عائشہ گل کیے سونیا محبوبہ عائشہ کیوں رونی پئی ہے امی عائشہ رو کے آندی محبوبہ اللہ دی قسم ہے میں نو جہنم دی یاد آئی جہنم دی اگ نے میں نو رلا دیتا ہے اے بھی تے عورت ہے عبداللہ بن رواحہ صحابی نے رضی اللہ تعالیٰ عنہ اپنی بیوی دی گود اندر سر رکھ کے ستے نے تے اچانک عبداللہ نے رونا شروع کر دیتا بیوی بھی رو رہی ہے عبداللہ اندہ کیوں تو رونی ہے بیویاں دی تسا رو رہے ہو تے میں بھی رو پئیاں تے عبداللہ بن رواحہ دینے کرما والی ہے میں نو تے پل سرات نے روا دیتا ہے جیڑا جہنم تے پل لے تلوار نالو بریک تلوار دی تار نالو بریک بال نالو بہتا بریک تلوار دی تار نالو تیل اللہ والے گزرن گے باقی پول تو سلے پو کے جہنم دا بالن بن جان گے آج ساڑیاں بیویاں نو فکر ہے اس دفعہ تنخواہ کیوں کٹ آئی آج 2 ہو گئی ہے میں پارک جانا سی شباز شریف پارک اوتھے چٹنیاں تے سموسے چٹنے سن پگوڑے چوٹنے سن سانو فکر دنیا دے دال دولت تے مال دا سانو فکر دنیا دے سی مزدر عہدے دا شہرت دا صحابہ نو فکر ہے تے آخرت دا غم میں تے آخرت دا آخری گلہ سن لے میں قربان جاواں پیغمبر دے غلامہ تو صدقے جاواں ابو دردانی رضی اللہ تعالیٰ نے ابو دردہ آندے نے کاش میں درخت ہوندا لوگ میں نو کٹ دین دے تے نہ ہی میں کوئی قبر اندر نہ آخرت نو کوئی میرا حساب و کتاب ہوندا ابو بکر آندے نے کاش میں پھل ہوندا میں نو پرندے کھا جاندے تے نہ ہی قیامت نو اٹھدا نہ حساب ہوندا حالا ابو بکر کون سمندری والے ہو نمازاں پڑھ دیو رب راضی ہو جائے جنت دا داخلہ نصیب ہو جائے حج کر دیو رب راضی ہو جائے جنت دا داخلہ نصیب ہو جائے قرآن پڑھ دیو رب راضی ہو جائے جنت دا داخلہ نصیب ہو جائے نمازاں خطبات جمعہ صدقات و خیرات جلسے کانفرنساں دروس قرآن رب راضی ہو جائے جنت دا داخلہ نصیب ہو جائے انسانی ہمدردیاں سحریاں افطاریاں روزے عمرہ جہاد تعاون ہمدردی ایک دوسرے دے حقوق پورے رب راضی ہو جائے جنت دا داخلہ نصیب ہو جائے کعبہ دے رب دی قسم ہر بندے دا جی کر دے ہر دا دل کر دے
رب راضی ہو جائے جنت دا داخلہ نصیب ہو جائے۔ سمندری والے ہو کعبہ دے رب دی قسم ہے جنت دا جی کردہ میرا تیرا ہر دا جی کردہ جنت مل جائے، پر کعبہ دے رب دی قسم جنت دا جی کردہ میں نو ابو بکر صدیق مل جائے۔ ہر دا جی کردہ جنت مل جائے، پر ابو بکر نو جنت آندیے اللہ میرا دل کردہ میں نو ابو بکر صدیق مل جائے۔ ابو بکر مل جائے رضی اللہ تعالیٰ۔ ہائے کیسا عظیم صحابی، کیسی عظمت والا تے۔ ایک دن رو کے آندے نے دل کردہ کاش میں پھل ہوندا مینوں پرندے ہی کھا لیندے۔ ہائے ہائے اسیاں نے کاش اسی زرداری ہوندے۔ کئی ترے پھر دینے، کئی آندے نے اللہ مینوں زرداری دا چپڑا سی رکھ لے، استغفر۔ ہائے ہائے کئی آندے نے مینوں نواز شریف دا جناب گڈی صاف کرن والا ہی رکھ لے۔ ایک غم میں فکر سن۔ عمر بن خطاب آندے نے کاش میں تن کا ہوندا میرے اندر جان ہی نہ ہوندی۔ آئے ہائے کاش میں پیدا ہی نہ ہوندا، نہ قبر تے حشر دی پریشانی ہوندی۔ ابو دردہ آندے نے کاش میں گھر دا بکرا تے چھترا ہوندا، مہمان آندے تے مینوں ذبح کر کے کھا لے آ جاندا۔ اے نبی دے غلاماں دا ڈر خوف غم ویکھ لے۔ حضرت عمر بن حسین آندے نے کاش میں گھاس ہوندا، اندھیری آندی تے مینوں اڑا کے لے جاندی۔ لوگو امی عائشہ فرماندیاں نے کاش میں پیدا ہی نہ ہوندی۔ اے نبی دی بیوی ہے، نبی دی زوجہ محترمہ تے ڈر ویکھ لے آندی ہے کاش اللہ میں پیدا ہی نہ ہوندی۔ لوگو عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ میں قربان آقا دے غلاماں تو قربان نہ دی عظمتوں آندے نے کاش کاش میں کوئی سکا تڑا ہوندا تے مینوں جانور پرندے ہی کھا لیندے۔ انہاں نو فکر تے غم آخرت ہے، انہاں نو ڈر آخرت ہے، سانو ڈر دنیا دے دولت دا، دنیا دی فکر دا۔ جوانا تینوں فکر موبائل چنگا ہونا چاہیے، آخری گزارش تینوں فکر کیمرے والا موبائل ہوئے، میمری کارڈ ہوئے، انڈیا دی کنجری ہوئے تے گلی بازار اندر سنن والا کلا ہوا، ہیڈ فون لگے ہون یا اوپن آواز ہوئے، کسے کھلاڑی دی تصویر ہوئے تے میری آنکھاں ہون، کوئی آندہ بڑیاں دی تصویر ہوئے، کئی آندہ گھروں نکلنا صبح جناب حمام تے پہنچیا، کریم پاؤڈر لو آیا تے بار تر پیا۔ ایک کوئی مقصد ہے غیر محرم عورتاں نو تکاں گا، انہاں نال بغیرتی کراں گا، انہاں نال تعلق جوڑاں گا، روزانہ نویں مشن تے نکل دے، روزانہ لوس مارن واسطے نکل دے، اڈیاں چوکاں تے کھلو کے غیر محرم جوان بی بیاں نو تکن والے ہو۔ اللہ کو ڈر جو کدی ڈرو، تو اڈے گھر دے اندر بھی تے بغیرتا جوان بہن ہے، تیری بہنوں کوئی تکے تیرے نہ کی بڑھے گا، تو لوکاں دیاں تکنے۔ اے رمضان دا مہینوں بغیرتی کرن تو پھر بھی باز نہیں آندا، رب دی پکڑ عذاب تو ڈر جا۔ کعبہ دے رب دی قسم ہے موت دا پتہ کوئی نہیں، زندگی بے وفائی کدے غور کریا کر۔ عثمان قبرستان اندر گئے تے روئی جاندے نے، کسے پوچھیا گل کی ہے، قبر دے ڈر تو رو رہے ہو، آندے نے آخرت دیاں کاٹیاں وچوں سب نال اوکھی منزل کاٹی قبر دی کاٹی ہے، جے قبر اندر پھس گیا
آخرت تک نہیں پہنچ سکاں گا. ایتھے میدان معاشر اندر لوگ جمع ہوندے نے, قبر اندر نال کسے نہیں ہونا. اے نیرے والا گھر ہے, ایتھے کوئی رشتہ دار نہیں, ایتھے کلیاں ہونا ہے. اس واسطے قبر دے ڈر تو رونا وا. تے میرے شیخ پوری اللہ جتے شیخ القرآن محمد حسین شیخ پوری لیٹے نے کروڑا رحمتہ نازل فرما. بڑی پیاری بات کر گئے, قبران دے ٹیر اچیرے نے, دس تھلے بس دے کیڑے نے, کچھ تیرے نے کچھ میرے نے. اے دو جگ دا بسیرا ہے میرے ویر مسافر, سوچ ذرا اس جگ تے ایک کوئی پھیرا ہے. اتھو کلے ہو گئے جوڑے نی, کئیاں ماپیاں نے مکھ موڑے نی, کئیاں ہتھی پتر تورے نی. اے اجڑیاں دا ویڑا ہے میرے ویر مسافر, سوچ ذرا اس جگ تے ایک کوئی پھیرا ہے. فکر ویکھ لے, غم ویکھ لے. امام حسن بصری دا شگرد آیا ایک حکیم دی دکان تے, آندہ حکیم جی بڑیاں پڑیاں تے کشتے دین دے ہو, میرا بھی علاج کرو. آندے نے مرد کی لگیا, آندے حل اندکا دواؤن یغفر الذنوب ویشفی مرض القلوب. حکیم کوئی پڑی دے دے, کوئی مجون دے دے, گناہ معاف ہو جان, بیمار دل ٹھیک ہو جان. ہے کوئی آکے کہے کاری کوئی تویز دے, کوئی پھوکا مارو گناہ معاف ہو جان. کاری جی پسند دی شادی کرنی ہے کوئی تویز, اے ہو جے کم کرن واسطے آ جان دے. بڑیاں آندیاں نے کاری جی تویز دیو میرا خامد بس تھلے ہی لگ جائے. آئے میں کہا لتاں لا دے تھلے لگ جائے گا پہ. کاری جی تویز دیو کاروبار اندر ترقی ہو جائے, جدھر جاواں لوگ دیوانے ہو جان. تے اینو فکر کی ہے بابا جی کوئی پڑی دیو گناہ معاف ہو جان. ہائے ہائے ہے فکر تو انو گناہ مانو معافی دی ہے فکر. اللہ فکر پیدا کرن دی توفیق دے. تے بابے نے باں پڑی, ہائے ہائے بابا دا جوانام جا چلا جا, فقر دیاں جڑاں للئی, عجز و انکساری دیاں جڑاں للئی, توبہ دیاں گٹکاں للئی. تینہ چیزاں نو استقامت دے چٹوے چپا لئی. بابا اللہ والا ہے, بابا تقوی والا ہے, بابا دا جوانا فقر دیاں جڑاں للئی, عجز و انکساری دیاں جڑاں للئی, تے توبہ دیاں گٹکاں للئی. انہ تینہ چیزاں نو استقامت دے چٹو وچ پا کے بری کر لئی. پھر شرم و حیا دا پانی اس کشتے دے وچ پا دیں. پھر رب ذوالجلال دی یاد دی ایک دیچکی بنا لئی, دیچکی دے وچ کشتے نو پا دیں. دیچکی دے نیچے محبت الہی دی اگ نو بال دیں. جدو کشتہ پک کے تیار ہو جائے تھلے لا کے صبر دے پیالے وچ پا لئی. شکر دے پکھے نال چل کے ٹھنڈا کر لئی. الحمدی چمچی نال کھا لئی. اللہ تیرے گناہ بھی معاف کر دے گا, بیمار دلانو ٹھیک کر دے گا. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.